اور تے امی جان ہوری ہن جیہڑا شہر جا رہیاں، ریڑھی دے اُتے سوتاں وغیرہ جیہڑا لد دتیاں تے ہن امی جان ہوری جیہڑا جا رہے۔ امی جان آکھو تے میں ہی نال وگ جانا فیر۔ اور تے باقی ماشاءاللہ سموسے جیہڑے نیں کافی سارے جیہڑے نیں تل لئے نیں، باقی جیہڑے نیں تھوڑے بہتے جیہڑے نیں رہندے نیں، کجھ جیہڑے نیں گھر پئے نیں تے باقی جیہڑے نیں ادھے تھالی جیہڑے نیں تل۔ اور ہاں جی، تے میں جیہڑا نا گھر واپس آ گیا تے اور محمد عثمان جیہڑا نا روٹی کھا رہیا۔ ہاں جی۔ بھکھ لگ پئی اے؟ ہاں جی۔ تینوں جلدی بھکھ لگ پیندی، ہن اک پارا تے جیہڑا چھان کے تے آیا تے بھکھ ہی لگ پئی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کرنا ہے شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل ویہندے اور باقی جیہڑے دوسرے بھین بھائی نوں شیئر کردے ہو، اس طرح جیہڑے ساڈے چینل سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہوواں گے۔ تے اور پرسوں جیہڑا نا اساں جیہڑا کھالا جیہڑا بالکل ہی صاف کر لیا۔ اگوں جیہڑا تھوڑا بہتا جیہڑا رہندا تے باقی جیہڑا نا آہ بنا جیہڑا نا ایہہ وی صاف کر لیا۔ ایہہ سائیڈ والا بنا جیہڑا رہندا تے باقی جیہڑا نا اوہ سائیڈ والا رہندا، اوہ جیہڑا نا ہن جیہڑا نا صاف کر رہے۔ محمد عثمان جیہڑا نا اپنا جیہڑا بنا صاف کر رہیا تے دوسرا جیہڑا نا میں جیہڑا نا صاف کراں گا۔ محمد عثمان، ایہہ جیہڑا نا توں صاف کرنا، ٹھیک ہے؟ ماشاءاللہ کافی سارا جیہڑا نا محمد عثمان نے صاف کر لیا۔ تے باقی تتر نوں جیہڑا نا ایتھے لیاندا، کیونکہ جیہڑا نا کوئی کیڑا پتنگا جیہڑا نا کھا لوے گا۔ تے اور دوسرے بھائی ہوراں جیہڑا نا اپنا کھالا جیہڑا نا بالکل ہی صاف کر لئے نیں، کیونکہ اساں جیہڑا نا ادھرلی سائیڈ توں آپ والا جیہڑا کھالا صاف کیتا، تے انہاں نے جیہڑا نا اپنا کھالا جیہڑا نا صاف کر لئے نیں۔ کیونکہ انہاں جیہڑا آپدی مکی نوں جیہڑا نا پانی لانا ہے، تے جیہڑی نا بالکل ہی تھوڑی جہی جیہڑی نا اگی ہوئی۔ بالکل ہی انہاں جیہڑا نا ٹوک وغیرہ جیہڑے نا کر تے رکھ دتے نیں، بس جیہڑا نا پانی جیہڑا نا لانا ہی نے۔ تے اور اج جیہڑا نا بہت ہی زیادہ سانوں جیہڑا نا کم ہے، کیونکہ جیہڑا نا اتھوں زمین چ جیہڑا نا کافی سارا جیہڑا نا کم کرنا ہے۔ تے باقی جیہڑا نا امی جان جیہڑا نا اج سوتاں جیہڑے نا شہر چ جیہڑے نا بھراون جانے نیں، کیونکہ جیہڑے نا 4-5 دن ہو گئے جیہڑے نا اونجے جیہڑے نا روئی جیہڑے نا باہر پئی ہوئی، تے باقی جیہڑے نا سوتاں وغیرہ جیہڑے نا اس طرح دیاں جیہڑے نا پئین، تے ہن جیہڑے نا کافی سارے جیہڑے نا ٹھنڈ پون لگ گئی، تے سوتاں جیہڑیاں نا ہن جیہڑے نا اُتے پاون واسطے جیہڑے نا دل کردا۔ محمد عثمان نے تے جیہڑا نا کافی سارا جیہڑا نا بنا چھانگ لیا۔ بہت تیز ہے توں تاں محمد عثمان، ہاں۔ توں اپنا تاں چھانگ ہی لیا تے میرا جیہڑا نا اتنا زیادہ جیہڑا نا کھلا ہویا، اتھوں جیہڑا نا لگ تے توڑ جیہڑا نا سڑک تک جیہڑا نا چھانگ لا جانا۔ محمد عثمان تاں تقریباً ادھا جیہڑا نا چھانگ ہی کھلا۔ تھک گیا؟ ہاں جی۔ میں چھانگاں ادھا؟ مڑ مینوں آ چھانگنا پوسی۔ نہیں، میں آکھیا تے میں چھانگ لینا۔ ایہہ لے چھانگ دے۔ چلو ٹھیک ہے، ادوں بعد چھانگنا پونا ہی پھر۔ پھر میرے۔ چلو اپنا چھانگ، میں آدھا چھانگ لیساں، ٹھیک ہے؟ تے باقی ماشاءاللہ زمین جیہڑی نا بالکل ہی ہن جیہڑی نا تیار ہوون والی۔ بس جیہڑے نا ہل وغیرہ جیہڑے نا اوہی پانے تے باقی آلی وغیرہ جیہڑی نا تھوڑی بہتی وچ پا دتی، باقی جیہڑی نا ہور اگر ملی تے اوہ جیہڑی نا پا دیواں گے، کیونکہ آلی جیہڑے نے انہاں دے نال جیہڑے نا زمین نوں کافی ساری جیہڑی نا طاقت ملدی، کھاد نال جیہڑی نا زیادہ ایندی جیہڑی نا طاقت ہوندی ہے۔ تے تتر جیہڑا نا بالکل ہی ڈریا کھلا، کیونکہ جیہڑا نا اتنا زیادہ مطلب کہ اسی نال ہوویے تے فیر تے جیہڑا نہیں ڈردا، کیونکہ جیہڑا نا کلا باہر ہووے تے فیر جیہڑا نا ڈرن لگ جاندا، کیونکہ جیہڑا نا کوئی بلی وغیرہ جیہڑی نا پا جاندی تاں دی وجہ توں بالکل ہی اسے طرح جیہڑا نا کھلا ہویا۔ محمد عثمان نے تاں اپنا بنا جیہڑا چھانگ لیا، تے ہن جیہڑا میں آپ دے حصے والا جیہڑا بنا چھانگ رہیا۔ محمد عثمان نے تاں جلدی جلدی جیہڑا چھانگ لیا، تے میں ہن جیہڑا چھانگ رہیا۔ ہن میں کوئی نہیں تینوں چھنگانا۔ نہ یار، ادھا چھنگا تے، ہاں؟ نہیں، میں کوئی نہیں چھنگا۔ تیرا وڈا بھائی نہیں، ہاں؟ کیوں؟ ہاں جی۔ ادھا چھنگا چا۔ میں آپدا ہی مسے چھانگیا۔ اور ماشاءاللہ تے بنے وغیرہ جیہڑے نا اساں چھانگ لئے تے اور محمد عثمان جیہڑا نا گھر چلا گیا تے میں جیہڑا تھوڑا بہت ولاگ بنا تے فیر جیہڑا میں گھر چلنا۔ تے باقی ماشاءاللہ بالکل ہی صفائی ہو گئی ہے۔ تے باقی ماشاءاللہ آلو جیہڑے نے کافی سارے جیہڑے نے اگے کھلے نے۔ اور ہاں جی، تے میں جیہڑا نا گھر واپس آ گیا تے اور محمد عثمان جیہڑا نا روٹی کھا رہیا۔ ہاں جی۔ بھکھ لگ پئی ہے؟ ہاں جی۔ تینوں جلدی بھکھ لگ پیندی، ہن اک پارا تے جیہڑا چھانگ تے آیا تے بھکھ ہی لگ پئی ہے۔ راتی نا اتنے رج کے کھادے آ۔ تے رج تے کھا لویں ہاں۔ مرچاں ہی تھوڑیاں ہن۔ اچھا، محمد عثمان جیہڑا نا اچار نال روٹی جیہڑی کھا رہیا۔ اچار جیہڑا نا ختم ہویا پیا تھوڑا بہت یا۔ رج تے ہن کھا لویں چنگا۔ ٹھیک ہے۔ تے باقی امی جان نے جیہڑے نا سوتاں وغیرہ دی جیہڑے تیاری کر لئی، اس توں ہن بعد جیہڑے نا رشکے دا ہی انتظار ہے، رشکہ آندا تے فیر جیہڑے نا امی جان جیہڑے نا شہر لا جاندے۔ اور تے غنی ہوراں نے جیہڑا نا اک نیا کاروبار جیہڑا نا شروع کر لیا سموسیاں پکوڑیاں دا۔ باہر جیہڑے نا چھوٹی جہی اک جیہڑی نال دکان بنا لئی نے ایندے نال ہی جیہڑے نا۔ تے باقی محمد عثمان جیہڑے نا او وی نال جیہڑے نا کم کر رہیا، کیونکہ جیہڑے نا سودا وغیرہ جیہڑے نا دکان چوں جیہڑے نا غنی دے ابو نے جیہڑا نا دتا، تے باقی جیہڑے نا محمد عثمان جیہڑا مطلب کہ پیسے جیہڑے نا مطلب کہ منافع بچیا، اوندے چوں ادھے محمد عثمان لوے گا تے باقی ادھے جیہڑے نا غنی ہوری لون گے۔ تے باقی جیہڑے نا سامان دا جیہڑا مطلب کہ خرچہ ہویا، او جیہڑے نا وچوں جیہڑا مطلب کہ نکال لون گے۔ تے باقی جیہڑے نا باہر جیہڑی دکان بنائی ایہنے۔ تے سموسے جیہڑے نے ہن تل رہے نے۔ گھی گرم ہو گیا۔ تے اک سموسہ جیہڑے نے وچ پا دتے نے۔ اجے تھوڑا جیہڑا نا گرم ہے نا، باقی دوسرے جیہڑے نے باہر پڑے۔ تے کل ہی تھوڑے بہت سیل کیتے نے، کنے کو سیل ہوئے ہن؟ کوئی 800 دے۔ 800 دے؟ ہاں جی، کل پہلا دن ہے تے اج جیہڑا نا دوسرا دن ہے، ماشاءاللہ جیہڑا نا کاروبار کافی اچھا جیہڑا نا چلے گا اتھے۔ لکڑاں وغیرہ کوئی نہیں؟ کوئی نہیں۔ آ ڈکے جے آن کجھ۔ اچھا۔ اور تے امی جان سوتاں دے جیہڑے نے الارے وغیرہ جیہڑے نے اکٹھے کر رہی ہے۔ ہاں جی، آ ساریاں دے وچ روں کڈھی اے تے جیہڑیاں دے وچوں نے تھوڑیاں جہیاں پاٹیاں ہوئیاں، ٹوپے بھرن والے ہن، او سارے بھر کے اکو جہے کیتے۔ جیہڑیاں آ نویاں سوا لیاندیاں۔ ایہہ میں آکھیا جیہڑیاں وچ کوئی دو ہڈو پنجو خراب ہو گئیاں، انہاں دے وچ میں کہیا انہاں چ روں پا لیندے آں، دو صبح سانجھرے لے آندی اے۔ تے کوئی دو میں کہیا پرانے مہمان آ جاون تے انہاں واسطے آ دو بنا لیساں۔ ہاں جی، جیہڑیاں نویاں نے امی جان مہماناں واسطے جیہڑے رکھ لواں گے تے باقی جیہڑیاں پرانیاں آپاں جیہڑے گھر استعمال کر لواں گے۔ جی، آ جیہڑیاں نا چار او بھرا لینے آں، تے جیہڑیاں باقی دیاں جی، جیہڑیاں آپاں پٹ کے تے بھریاں نے آ واسطے آ ساریاں پئیاں نے، انہاں نوں میں ساریاں نوں ولھیٹ کے تے رکھیا تے انہاں نوں بھر لینے آں آپاں۔ تے رشکہ جیہڑے نا اجے تک ہی جیہڑے نہیں آیا، کیونکہ کافی ٹائم ہو گیا۔ تے اگر اج امی جان ٹائم لگدا، فیر اج تے مینوں لگدا جے ٹائم نہیں ہونا تے نہ رہ گیا۔ میں تاں آپ دمی دسے رکشے دے مگر پریشان ہو تے بیٹھی ہاں، او وی نہیں آیا جی، بئی چلو ایہہ کم اپنا اج مک جاوے آ۔ ایہہ وی نہیں مکدا پیا کم، تاں ہور سارے ہوندے، بندہ کیہڑا کیہڑا کرے۔ میں آکھیا چلو اج بسترے بھری جاسن۔ پنجاں چھیاں دیہاں دے پٹے ہوئے پئے، تے او آیا وی نہیں۔ اس آکھیا میں بچیاں نوں سکول چھڈ کے تے مڑ آساں، تے او آیا وی نہیں، پتہ نہیں خورے اوہنوں کی بنیا تے کی نہ۔ تے بسترے زمین میں صبح تیار ہو کے تے آ بیٹھی ہوئی ہاں۔ ہور اتھوں تاں ریڑھیاں روڑھیاں اگے لگدیاں ہن، او وی کہیں نہیں لگیاں ہوئیاں، ہر کوئی آ کے پٹھے بھاڑے نوں لا کے تے وگ جاندا۔ ہاں جی۔ تے سکول جیہڑے نے اس ہن بچیاں جیہڑے نے واپس تے جیہڑے نے چھڈ لیا ہونا، کیونکہ چھٹی جیہڑی نے ہو گئی ہونی ہے۔ ہاں جی۔ اوہ چھڈ کے وی واپس ہن آوے وی تاں آپاں دے بسترے ہن نہیں بھریندے، بھئی ٹائم نہیں ہن شادیاں شودیاں ملکاں دیاں۔ تے جیہڑی ہے نا مشین، اوہ تے کافی گھنا رش ہوندا ہے اوتھے، ہن آپاں شام تک وی نہیں بھرینی۔ ہاں جی۔ تے ہن صبح آئے جی بھئی جاندا چاہ دا ناشتہ کر لوے تے صبح ساجھرے وگ جاوے تے چلو اس ٹائم تے یا پچھلے ٹائم تے چلو بھری جاندی ہے۔ ہاں جی۔ ہن شادیاں دے ملاکھ سارے نوں کم ہے، اگاں 20 20 بسترے انہاں دے شادیاں دے ہوندے ہن، کوئی ہک گھر دی تاں ہوندی وی نہیں نا۔ ہاں جی۔ سارے کنیاں گھراں دی ہوندیاں، رش بڑا زیادہ ہوندا ہے نا چھتی تے۔ چلو ویکھ لینے آں، جے آ جاندا تے ٹھیک ہے، تے جے نہیں آندا تے مڑ او جانے صبح چلو آپے ساجھرے بھرا لیساں۔ ہک سال رات نوں ٹھڈ پوندی ہے تے انہاں نے ساریاں نوں پالے لگدے ہن۔ تے عمران دا بسترا تے اوہ ایتھے پیا ہے، اس وی فون کیتا، اماں میرے لئی بسترا بنا تے گھل، مینوں ایتھے پالا لگدا۔ اوہ اوندے لئی سی تے گھلنا تے اوہدے بھریویں تے مڑ سی تے آپاں گھلیے۔ اور تے باقی ماشاءاللہ سموسے جیہڑے نیں کافی سارے جیہڑے نیں تل لئے نیں، باقی جیہڑے نیں تھوڑے بہتے جیہڑے نیں رہندے نیں، کجھ جیہڑے نیں گھر پئے نیں تے باقی جیہڑے نیں ادھے تھالی جیہڑے نیں تل تے رکھ دتے نیں۔ تے باقی غنی دا ابو جیہڑا نا دکان تے جیہڑا نا کافی سارا اوہنوں جیہڑا نا کم ہوندا، کیونکہ جیہڑے نا گاہک وغیرہ آندے نیں تے اس واسطے جیہڑا نا محمد عثمان ہی جیہڑا نا مطلب کہ ادھر جیہڑے نا سموسے وغیرہ جیہڑے نا سیل کرے گا۔ اور تے شاہین چاہ جیہڑی نا بنا رہی ہے، ماشاءاللہ جیہڑی نا بالکل ہی تیار ہوئی پئی ہے۔ اج چاہ اسی جیہڑا نا دوپہر ٹائم جیہڑا نا پی رہے ہاں، کیونکہ صبح جیہڑی نا اساں چاہ جیہڑی نہیں بنائی آئی تے روٹیاں وغیرہ جیہڑیاں صبح جیہڑیاں نے کھادیاں نے، انہاں نال جیہڑا ناشتہ کیتا تے چاہ جیہڑی نے ہن دوپہر ٹائم جیہڑی پی رہے ہاں۔ اور تے رشکہ جیہڑا نا نہیں آیا تے ہن جیہڑا امی جان جیہڑا ریڑھی تے جا رہی شہر، اتھوں جیہڑے سوتاں وغیرہ جیہڑے بھرا لیندیاں نے۔ چاچو ہوراں دی جیہڑی ریڑھی آئے۔ ہاں جی، ہن ریڑھی انہاں کول منگی، اگے او بلا تے گئے ہوئے آ پٹھیاں نوں۔ ہاں جی۔ ہن لے کے آئے تے میں آکھیا چلو انہاں بھرا لینے آں سارے۔ صبح وی رکشے والا آکھے لگسی یا نہ لگسی، اور لایا سامنے۔ اے جیہڑا غنی ہے، اس وی نہیں کھڑونا۔ غنی تے پہلے جیہڑا آیا بیٹھا۔ تے باقی دوسریاں سوتاں وغیرہ جیہڑیاں چک تے لیاندے تے غنی جیہڑا نا ویکھو بیٹھا ہویا۔ ایدے غنی آ؟ ہاں، ایدے پر ہے شیشہ۔ کدے جاؤں میں؟ ہاں، آکھ بسترے بھراون جاؤں میں۔ ایہو تے بندہ بھرا لیسی آیا۔ آکھ چکی تے جاؤں۔ اور تے امی جان ہوری ہن جیہڑے شہر جا رہیاں، ریڑھی دے اُتے سوتاں وغیرہ جیہڑے لد دتیاں تے ہن امی جان ہوری جیہڑے جا رہے۔ امی جان آکھو تے میں ہی نال وگ جانا فیر۔ اس میں پچھا ہی کم سا ہے، توں پچھلا کر لا تے عثمان وی آ اتھے بیٹھا ہویا، تے اسی چلو نال ساڈے اک ہور ہے آ سوہنے۔ ہاں جی۔ پاس بیٹھی تے میں تے چلاونی نہ۔ ہاں جی۔ تے اسی بھر کے پتر جیہڑا ٹائم ہی ہویا، سانوں بارے دیر ہو جاسی چوکھا کافی۔ ہاں جی۔ رش ہی ہو سکدیاں جی، اتھے نا رش ہوندا بڑا زیادہ۔ ہاں جی۔ تے توں پچھلا ہی تے بہت سنبھالنا ہے، پچھلا جیہڑا آج ویڈیو ہی بنانی ہے، سارا کچھ کرنا ہے۔ ہاں جی، ویڈیو دا تاں امی جان کوئی رولا نہیں ہے، لیکن جیہڑا گھر کلا ہونا، شاہین ہوری جیہڑے گھر کلیاں ہی ہونیاں۔ محمد عثمان تے جیہڑا اتھے جیہڑا سموسیاں کول جیہڑا بیٹھا ہویا۔ ہاں جی۔ چلو اسی اللہ دے سپرد دے، اسی چلو جیہڑا ہے نا، سارے کر کے تے اسی آ گئے۔ ہاں جی۔ اور تے محمد عثمان جیہڑے سموسیاں کول ہی بیٹھا، پتہ نہیں کوئی سیل ہوئی اس کہ کوئی نہیں۔ ہوئے نا سیل کوئی؟ کنے ہوئے؟ کوئی پنج چھ ہوئے۔ پنج چھ کو ہو گئے؟ ہاں جی، ماشاءاللہ جیہڑے نا ہن کاروبار جیہڑے نا چلے گا۔ ہور سموسے کوئی نہیں جی آن؟ ہاں جی، بس اتنے کو جیہڑے نا بنایا کرو جیہڑے مطلب کہ سیل ہو جاون، نہیں تے ایویں تے جیہڑے نا گھاٹا ہی جیہڑے نا پینا۔ ہاں جی۔ تے پکوڑے اج نال نہیں بنائے نے؟ سموسے سیل ہو جاون پہلے تے فیر پکوڑے بنا۔ اچھا۔ تے زاہد علی جیہڑے نے اتھے جیہڑا کھیڈ رہیا۔ اور تے ماشاءاللہ شاہین نے کافی ساریاں جیہڑیاں تھاپیاں تھاپ لئیاں اس۔ اجے تک جیہڑیاں بالکل گلیاں جیہڑیاں بالن دے قابل اجے نہیں ہن۔ تے اگاں جیہڑیاں سردیاں آ رہیاں تے فیر جیہڑیاں بالکل ہی سکنیاں ہی نہیں ہن گیاں۔ تے باقی ہن جیہڑیاں دو چار دن دھپاں لگ گئیاں تے فیر جیہڑیاں سک جاون گیاں۔ تے باقی امی جان جیہڑا نا او وی شہر چلی گئی ہے، پتہ نہیں کس ٹائم جیہڑا ادھروں واپس آوے گی۔ تے اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔